توبہ ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ اتنی عظیم توبہ، اتنی عظیم توبہ اللہ رب العالمین نے پھر آپ دی توبہ نو قبول فرمایا، لیکن جڑی اونا توبہ کی تھی یہ تیرے میرے واسطے بہت بڑا سبق ہے۔ حضرت نوح علیہ السلام آپ نے 950 سال تبلیغ فرمائی ہے۔ کنے 100 سال؟ بولو بولو کنے 100 سال؟ جیڑا عمر دا اندازہ ہے، جیڑا عمر دا اندازہ ہے نا وہ تھوڑا جا اے دے تو اتے 950 سال آپ نے تبلیغ فرمائی تے آپ جس جگہ تے رہندے سن بھیڑاں تے بکریاں دے وال اکٹھے کر کے انہاں دا خیمہ بنا کے آپ اس دے اندر اپنی زندگی نو گزار دے سن۔ آپ دے کسے یار نے آکھیا کہ حضرت ایک مکان ہی چنگا بنا لو۔ آپ نے فرمایا مکان کی کرنا ہے، بس آج گئے کل گئے آج گئے کل گئے تے کردیاں کئی 100 سال دی زندگی اسے وچ ہی گزر گئی۔ اللہ اکبر۔ اساں ایڈیاں بنیاداں دے مکان بنائیے تے ہلن نہ دئیے، 60-70 تے جا کے اساں آپ ہلے پھرنے ہیں، ٹھیک ہے؟ اساں آپ ہل پینے ہیں، مکاناں نو اساں ہلن نہیں دیں دے۔ دوستا اے جگہ ہے، اے دھرتی ہے، اے قائم رہنی ہے، اے تو میں آؤندے جاندے رہنا ہے تے جیڑا سفر منزل جیڑی ہے تیری میری وہ اصل قبر ہے، حشر ہے تے جیڑا آخرت دا مقام ہے تیرے میرے سامنے او دی تیاری کر لا تے سمجھی دنیا دے اتے آن دا تیرا مقصد پورا ہو گیا۔ پر اسا غفلت دے اندر زندگی گزاری ہے۔